مولان دے والی صلی اللہ علیہ وسلم تھوڑی دیر دے بعد حجرے دے اندر آئے اما عائشہ نکرے بے کے پیاں روندیاں نے ادھر اما عائشہ دی اولاد کوئی نہیں نبی کریم نے فرمایا عائشہ کیوں پھر رونی آئی عرض کر دیا کملی والیا جدے تین ٹر جان جن دی ہے جدے دو ٹر جان جن دی ہے جدہ ایک ٹر جان جن دی ہے سونے جدہ ہو بھئی کوئی نہ ہو میرے نبی دیاں کجے تھروی آگے فرمایا شرونا جدہ کوئی نہ ہو بھئی ادھا میں جو بن کے آگے ایک دن مدینے دیاں عورتیں کٹھیاں ہو کے نبی پاک کو لائیاں تے کہنے لگیاں اے دین مردان لیا ہے حضور نے فرما بیویوں کیوں تے کہنے لگیا کملی والے توڑی دید کرن تے مرد خطبہ سنن تے مرد جہاد تے جاون تے مرد ہر ویلے توڑے کول بین تے مرد تے اسی عورتاں گھر دے کم کرنے واسطے دنیا تے آئیاں سانو دین کون سکھائے گا عورتاں نے جب شکایت کی تھی تے میرے نبی نے فرمایا چلو انج کریا کرو کہ ہفتے چ ایک دن تسی عائشہ دے حجرے چ آ جایا کرو کٹھیاں ہو کے تو آنو میں محمد دین سکھایا کرانگا اچھا پھر ان کیسا منظر ہوئے گا دھیرہ سندہ دی مسجد وچ آن والے ہو او یار گھر ہوئے اما عائشہ صدیقہ دا حجرہ ہوئے اما عائشہ صدیقہ دا پتہ ہے سو حجرے دی کی شان ہے اے جڑا گنبد خضرہ ویخ ویخ جان قربان کرنے آنا او جڑا گنبد خضرہ ہے نا او تھلے حجرہ ہے اما عائشہ صدیقہ دا او جتھے 70,000 فرشتہ صبح تے 70,000 فرشتہ شام نو درود پڑھنا ہوندہ ہے تے سلام پڑھنا ہوندہ ہے نا او حجرہ ہے اما عائشہ صدیقہ دا اس حجرے مدینے دیا اور تک کٹھے ہو جانا اچھا کیسا منظر ہوئے گا حجرہ ہوئے اما عائشہ صدیقہ دا گلی ہوئے مدینے دی محفل میلاد ہوئے عورتاں دی تے خصوصی خطاب ہوئے خطیب الانبیاء دا تے خطاب کرے جدو میرا نبی ہائے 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 یاد رکھیو ہر نبی خطیب ہے خطیب نبی نہیں ہو سکتا پر نبی خطیب سنسارے ادعو الى سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ اللہ فرماندہ اللہ وال بلاؤ حکمت نال تے موعظۃ الحسنہ چنگی سونی تقریر کر کے ہر نبی خطیب خطابت نبوت دفعہ نبوت دی عنایت دے بغیر خطابت نہیں ہو سکتی یہ نبوت دے سینے چو فیض ملتا ہے پھر خطابت ہوں دی ہے یاد رکھو میرے نبی نے فرمایا وَإِنَّ مِنَ الْبَيَانِ لَسِحْرًا حضور نے فرمایا کچھ بیان تے تقریرہ انج دیاں ہوں دیاں انہاں چے جادو ہوندہ ہے تے میں خطیب ہوندے حوالے نہ کہاں جیڑی تقریر چے جادو ہی نہ ہوئے انہوں میں خطیب ہی نہیں وندہ خطیب ہوندہ ہی ہوئے جیدی تقریر چے جادو ہوئے وَإِنَّ مِنَ الْبَيَانِ لَسِحْرًا ہر نبی خطیب ایک دن عیسیٰ علیہ السلام خطاب کر رہے تے پردے چے کدرے بیبیاں بھی بیٹھیاں ہو رہے کیویں دی تقریر کی تھی عیسیٰ علیہ السلام ایک مائی بول کے کہن دیئے واہ مریم تیرے تو صدقے جاواں ایڈے سونے پتر نو جنم دیتا ہے جیڑا ایڈی سونی تقریر کر دے تے عیسیٰ علیہ السلام بیبیاں بلوے کے فرمان لگے اماں میری تقریر سن کے میری ماں تو واری واری جانی ہے تو کدے محمد دی تقریر سن لویں تے دو جہاں وار دے میں محمد دی ماں تو وہ ادھر آ گیا توجہ ہے تو اچھا بولو سارے سبحان اللہ ویسے تو آڑے نالو او میں نے زیادہ فائدہ دے رہے ہو کوئی ساکھ ڈا دینا میرا ہے یہ سارے مستی ہو گئے ہیں پر شیخ سادی فرما دے رہے اونٹ مستی ہوئے تھے ایک من دی بجائے 2 من پار چکتا ہے چلو مستی جی بولی جاؤ سبحان اللہ اچھا عورتاں دی محفل ملاد خطاب میرے نبی ایک دن خطاب کر دیا فرمائے سنو بیبیو جس عورت 3 بچے نابالغ فوت ہو جاون انہاں بچیاں دی شفاعت نال قیامت نو ماں پہ جنت چ جاون لگے لوگ کہندے نے کملی والا نبی شفاعت نہیں کر سکدے ولی شفاعت نہیں کر سکدے او جھلیا تو نبیاں تے ولیاں دی گل کرنا ہے تے چھوٹا جا بچہ شفاعت کر لیندا ہے عورتیں کٹ کے کھلوگی تے عرض کر دیئے کملی والے جدے 2 ٹر جاون حضور دی رحمت موج چاگی میرے نبی نے فرمایا جدے 2 بچے نابالغ فوت ہون او ماں پہ بھی جنتی ایک
ایک عورت اٹھ کے کھڑوگی تھی، عرض کر دی سونے جی دا ایک چلا جائے، حضور نے فرمایا وہ بھی جان دی، بلکہ نبی پاک نے فرمایا جڑا کچا بچہ ماں دے شکم چی فوت ہو جائے، حضور نے فرمایا قیامت نو بچہ اپنے ماں پہ نو اپنے ناڑو نال بن کے کھیچ کے گسیٹ کے جنت چلا جائے گا۔ اور میں نے سچی دسے ہو، تیرہ سندہ دے نوجوان پڑھے لکھے بیٹھے ہو، اور دنیا دار دا پتر صدق اپنے ماں پہ نو جنت چلا کے جا سکتا ہے، تے آمینہ دا لال نہیں لے کے جا سکتا، اوہ عام بچہ شفاعت کر سکتا ہے، آمینہ دا پتر شفاعت نہیں کر سکتا۔ میری ملت دے نوجوانوں نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو، اسی سارے پنڈ والے کٹھے ہو کے نا تے علاقے دے تھانے دار کو ٹر جائیے تے اسی آکھیا ساڑھے آکھے راتی ایک قاتل پکڑے چھڑ دے ہو، چھڑے گا؟ سارے اسی کٹھے ہو کے تھانے دار نو کہیے راتی تو ایک ڈاکو پکڑے، اسی بڑے بندے کٹھے ہو کے ساڑھے آکے چھڑ دے، چھڑے گا؟ نہیں نا، یار اسی سارے کٹھے ہو کے تھانے دار تو ایک بندہ نہیں چھڑا سکتے، تے او دے تو صدقے نہ جاما جنہیں رب تو سارے ہی چھڑا لینے نے، وہ جنہیں رب تو سارے چھڑا لینے نے، نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو، سارے ہی چھڑا کے لے جانے۔ اولاد والی صلی اللہ علیہ وسلم تھوڑی دیر دے بعد حجرے دے اندر آئے، اما عائشہ نکرے بے کے پیاں روندیاں نے، ادھر اما عائشہ دی اولاد کوئی نہیں، نبی کریم نے فرمایا عائشہ کیوں پھر رونی آئی، عرض کر دیا کملی والیا جدے تین ٹر جان جن دی ہے، جدے دو ٹر جان جن دی ہے، جدہ ایک ٹر جان جن دی ہے، سونے جدہ ہو بھئی کوئی نہ ہو، میرے نبی دیاں کا جیتھے روی آگے، فرمایا عائشہ رونا جدہ کوئی نہ ہو بے ادھا میں جو بن کے آگے، فرمایا جنہ دا کوئی نہ ہوئے ادھا میں تے ہے ہی نا، انہوں نے میں لے کے جاؤں گا، میں لے کے جاؤں گا، نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہوں، میں اس نبی دے امت دے قریب ہوں تے اولا ہوں تو صدقے جاؤں۔ نوجوانوں جدو ازل دے دن اللہ نے قلم نو فرمایا نا تقدیران لکھ، توجہ ہے میرے وال سارے دی، تو ہاڑی تے میری تقدیر دا ویلا آیا تے اللہ نے قلم نو لوح محفوظ تے تقدیران لکھن دا حکم فرمایا نون والقلم وما یسترون، اللہ نے فرمایا لکھ قلم تقدیرہ، قلم لکھن لگی نا تے مڑ کے کہہ دی لکھنا کیے، اللہ فرمایا پہلے انج کر کے آدم دی امت دا قانون لکھ، کہہ لگی قانون کیے، اللہ فرمایا قانون ہے کہ آدم دا جڑا امتی نیکیاں کرے گا جنت چ جاوے گا تے جڑا گناہ کرے گا دوزخ چ جاوے گا۔ قلم نے لکھ کے عرض کی تھی جی ہن اگے کی لکھا، اللہ فرمایا ہن انج کر اگے ابراہیم علیہ السلام دی امت دا قانون لکھ، یا اللہ اس امت دا قانون کیے، اللہ فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت چ جاون گے تے گناہگار دوزخ چ جاون گے۔ قلم نے لکھ عرض کی تھی اگے کی لکھا، اللہ فرمایا ہن اگے حضرت موسیٰ دی امت دا قانون لکھ، یا اللہ انہاں دا قانون کیے، اللہ فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جاون گے۔ قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا، فرمایا حضرت داؤد علیہ السلام دی امت دا قانون لکھ، اللہ نے فرمایا قانون کی لکھیں گی، کہنے لگی یا اللہ حکم ہوئے، فرمایا پرانا ہی قانون ہے، نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے۔ قلم نے لکھ دے عرض کی دی یا اللہ اگے کی لکھا، اللہ نے فرمایا عیسیٰ علیہ السلام دی امت دا قانون لکھ، کہنے لگی یا اللہ قانون کی ہے، اللہ نے فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے۔ قلم نے لکھ کے عرض کی دی یا اللہ اگے کی لکھاؤں، 1,23,999 نبیوں دی امتاں دا قانون دی باری آئی، ہر باری اللہ نے فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے۔ قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھاؤں، اللہ نے فرمایا آخری نبی محمد امت دا قانون لکھ۔ قلم نے پوچھیا ہی نہیں کی لکھنا ہے، آپ ہی لکھن لگی، اللہ نے فرمایا نہیں قلم کی لکھن لگی ہیں، کہنے لگی اللہ قانون بدل دائی نہیں، پرانا لکھائی جانا ہے، میں پرانا قانون لکھن لگی ہوں۔ اللہ نے فرمایا قلم ٹھہر جاؤ ایتھے قانون بدلنا ہے، کہنے لگی اللہ کی لکھا، فرمایا لکھ امت گناہگار رب بخشنہار، امت گناہگار تے رب بخشنہار، ایتھے لکھ امت مذنبۃ و رب غفور، امت گناہگار تے رب بخشنہار۔ واہ تیرے امت نال پیار تو صدقے مائیا،
گرامی قدر حضرات، اسی اس نبی دے امتی تے غلام ہاں۔ النبی اولا بالمؤمنین من انفسہم۔ نوجوانوں رسول عربی دا کیڑا کیڑا احسان دسا۔ اج لوگ کہتے ہیں میلاد مناونا کتھے لکھیا ہے؟ وہ جھلیا تو پوچھنا میلاد مناونا کتھے لکھیا ہے؟ اپنی کرتوتاں ویکھ تے اپنی شکل ویکھ تے پوچھنا میلاد مناونا کتھے لکھیا ہے؟ گل سناواں پتے دی؟ سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ جنہوں گلنا سن کے مان تے ناز پہ ہوندے نا کہ شکر میں کملی والے دا غلامہ، او بولے سبحان اللہ۔ نَتَوَنُ كُنْتُمْ خَيْرَ أُمَّةٍ أُخْرِجَتْ لِلنَّاسِ تَأْمُرُونَ بِالْمَعْرُوفِ وَتَنْهَوْنَ عَنِ الْمُنْكَرِ دا ترجمہ سنا جاؤں آسان جا کر کے۔ اے یہودی نا بنی اسرائیل مچھلیاں پکڑ دے سن، مچھیرے سن۔ اللہ نے فرمایا کہ ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں، چھٹی کرنی۔ ادھر مچھلیاں نو حکم دیتا تساں دریا چ جانا بھی ہفتے والے دن۔ یہودی جدو ہفتے والے دن گئے نا دریا تے ویکھیا تے اینیاں کرباں ارباں حساب نال مچھلیاں تے مچھلیاں پانی چ منہ کڈ کے وکھاون تے مچھیریاں دے دل ڈول دے نے کہ اینیاں مچھلیاں تے پکڑنیاں بھی نہیں۔ مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرماندے نے کہ ہفتے والے دن مچھلیاں اس مچھلی دی زیارت کرن آوندیاں سن جڑی مچھلی دے پیٹ وچ اللہ دے نبی یونس علیہ السلام 40 دن رہے سن۔ وہ جیڑی مچھلی دے پیٹ چ 40 دن نبی رہے، مچھلیاں او دی زیارت لے آوندیاں نے تے جیڑی ماں دے شکم وچ 9 مہینے کملی والا وس کے آیا ہوئے، اس ماں دی زیارت لے تے فرشتے آوندے ہی ہون گے، ہے نا؟ اللہ فرمایا آ مچھلیاں نہیں پکڑنیاں کیونکہ اے زیارت لے آوندیاں نے تے جیڑا زیارت لے جاوے نا انہوں نہیں پڑی دا۔ ایویں نہیں اسی داتا صاحب تے بابا فرید تے چورا شریف تے علی پور شریف زیارت لے جاندے، سانوں پتہ ہے جڑا زیارت لے جائے وہ بچ جاندا ہے۔ زیارتاں والے بچ جاندے نے، عبادتاں والے پھر بھی پھڑے جاندے نے۔ یاد رکھو زیارتاں والے بچ جاندے نے۔ ایدے تے میں گل سنا ہی دیواں، آدم علیہ السلام دنیا تے آئے نا تے سارے جنگل دے جانور زیارت کرن آئے۔ جدو ہرناں دا ٹولا نا ہرنیاں آئیاں تے آپ نے انہاں ہرنیاں دے نا کنڈ تے ہاتھ پھیریا، او جیڑی جیڑی ہرنی تے آدم علیہ السلام نے ہاتھ پھیریا نا او دی ناف وچ کستوری پیدا ہو گئی۔ اج بھی کستوری ہرن دی ناف وچوں نکل دی ہے، انہاں چوں خوشبو آوے۔ مولانا روم فرماندے نے کہ ساری زندگی ہرن اسے خوشبو نو ڈھونڈن واسطے پھر دی ہے کہ خوشبو کتھوں آ رہی، حالانکہ خوشبو دے اندر ہی ہوندی ہے۔ تے مولانا روم فرماندے نے چلیا تم ہی رب نو باہر ہی پیا ڈھونڈدا پھرنا تے رب تے تیرے اندر وسدا۔ اے چھوٹے بچے نو چپ کرا کے بٹھاؤ، کی کر رہے بیٹا؟ تقریر سنو میرا پتر، میرے ول توجہ کرو۔ او ہرنا جدو دوسری ہرنا چ گئیاں تے انہوں نے آکھیا تواڈے چ خوشبو کیوں آ رہی؟ انہاں آکھیا آدم علیہ السلام آئے نے اسی زیارت کر کے آئے تو انہاں کنڈ تے ہاتھ پھیریا تے خوشبو آ گئی ساڈے وچ، کستوری پیدا ہو گئی۔ او باقی ہرن بھی ملن آئے، آپ نے انہاں دی بھی کنڈ تے ہاتھ پھیرے پر انہاں چ خوشبو نہ آئی۔ انہاں جا کے آکھیا تساں ساڈے نال جھوٹ بولیا، ساڈی بھی کنڈ تے ہاتھ پھیرے ساڈے چ تے خوشبو نہیں آئی۔ انہاں آکھیا چلیو تسی خوشبو لین گئے سو اسی زیارت کرن گئے سو۔ جڑے زیارت کرن جاندے نے انہاں دا مقام وکھرا ہوندا ہے۔ اللہ نے فرمایا آ مچھلیاں نہیں پکڑنیاں کیونکہ زیارت کرن آوندیاں۔ یہودیاں دے نوجواناں نے بڑھے وڈیریاں نو بٹھا لیا تے کہنے لگے کہ آؤ بابا جی ذرا مشورہ تے دیو، اے مچھلیاں بڑیاں ہوندیاں تے اللہ فرمایا پکڑنیاں بھی نہیں۔ وڈیریاں نے مشورہ دیتا کہ انج کرو کہ چھوٹیاں چھوٹیاں نالیاں بنا کے نا دریا چوں تے اپنے گھراں تک لے آؤ، اپنے گھراں دے حوض بنا لو، ٹینکیاں بنا لو تے اپنے ویڑیاں چ حوض بنا لو، ٹینکیاں بنا لو، مچھلیاں دریا وچوں انہاں نالیاں دے ذریعے ٹوٹ ٹوٹ کے ساڈے حوضاں تک آون گیاں، ٹینکیاں بھر جاون گیاں تے اتوار نو مچھلیاں پکڑ لیا جے۔ انہاں اس طرح کیتا، بے عین ہی اس طرح ہویا کہ او مچھلیاں واقعی انہاں نالیاں دے ذریعے انہاں دی گھراں تک آ گئیں، ٹینکیاں بھر گئیں، حوض بھر گئے۔ یہودیاں دے نوجوان بڑے راضی کہ وڈیریا مشورہ بڑا ٹھیک دیتا ہے، اتوار نو ہن مچھلیاں پکڑ لواں گے۔ مگر جو ہی اتوار دا دن طلوع ہویا نا، او جڑے رب دے حکم نال مچھلیاں ادھر آئیاں سن، اسے رب دے حکم نال واپس چلیاں گیاں، حوض خالی تے ٹینکیاں خالی ہو گئیں۔ اللہ نو جلال آیا کہ انہاں میری حکم عدولی کیتی، انہاں میری گل نہیں منی۔ اللہ نے رجا فرما کونو قردۃ خاسئین،
پروردگار نے فرمایا بندر بن جاؤ یہودیاں دے نوجوان بندر بن گئے وڈیرے خنزیر بن گئے انہاں دیاں شکلاں بگڑ گئیاں پیرا سندا دے نوجوان جدو شام نو کم تو گھر آندے ہو اپنے کمرے دی آئینے دے سامنے اکھیاں بند کر کے کھلو جایا کرو نالے یاد کریا کرو نہ بچپن چ کیڑے گناہ کردا رہیا ہوں میں جوانی چ کیڑے گناہ کردا رہیا ہوں میں بڑے پہ چ کیڑے گناہ پیا کرنا ساری زندگی دے گناہ یاد کر کے اکھ کھول کے آئینہ ویکھ جے تیری شکل نہیں بدلی پھر محمد تے درود پڑھیا کر کیونکہ رب تیرے بل نہیں پیا ویکھدا اے تے یار نو یار دا منہ پیا ماردا انہاں ایک گناہ کیتا کہ مچھلیاں پکڑیاں تے رب نے بندر تے خنزیر بنا دیتے وہ کیڑا گناہ ہے جڑا اسی نہیں پہ کر دے دودھ چ پانی نہیں اسی پاندے سود بھی لوگ کھا رہے رشوت بھی کھا رہے شراباں بھی پیتی جا رہے تے معاذ اللہ زنا بھی کیتی جا رہے پر شکلہ نہیں بدل دیا پھر سچی دس پھر اس نبی دا میلاد نہ منائیے اسی میلاد نہ منائیے پھر اس نبی دا جڑا نبی انہیں گناہوں دے باوجود ساڑی شکل ہی نہیں بدلن دے دیا اس نبی دا میلاد مناؤ رج وج کے تے گج وج کے اس نبی دا میلاد مناؤ جس نبی نے اجے تک ساڑی شکل ہی نہیں بدلن دیتیاں نہیں تے قیامت دے دیاڑے لگ پتے نہیں جانے رب کعبہ دی قسم منبر تے کھا کے کہنا اوتھے نبیاں نو بھی اپنی پئی ہونی ہے ایک کوئی حسین دا نانا ہونا جنہوں ساڑی پئی ہونی ہے انبیاء مانگتے ہیں وسیلہ تیرا آل حضرت فرما دینے اتھے نبیاں بھی محمد دا وسیلہ اس ویلے مگنے نبیاں نو اپنی پئی ہونی ہے کملی والے نو ساڑی سارے دی پئی ہونی ہے گرامی قدر حضرات میں آخر تے ہوں آخری ہی گل تے آخری جملہ سنا کے اجازت چاہنا موضوع میں نو کہہ رہے سی ایک گل عورتاں دے پردے دے متعلق ضرور کریو تو میں ضرور کر دے ماں ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ دے اجتماع چ بیٹھ کے فرمایا صحابہ دسو عورت علی سارے تو چنگی گل کیڑی کسے کوئی جواب دیتا میرے نبی مطمئن نہیں ہو رہے مولا علی اٹھ کے کھلو گی عرض کی تھی حضور میں جواب دیواں فرمایا جی مولا علی دوڑ کے گھر گئے تے سیدہ زہرا پاک نو فرما لگے زہرا توڑے بابا جان نے پوچھے آئے کہ عورت علی چنگی گل کیڑی کسے نے جواب نہیں آ رہا تے سیدہ برجستہ جواب دیتا سوچیا بھی نہیں فرما لگے مولا علی ہور کیڑی چنگی گل ہے عورت علی سارے تو چنگی گل ہے وہ غیر محرم مرد نو نہ ویکھے تے غیر محرم مرد انہوں نہ ویکھے مولا علی جواب سن کے تے محفل چائے ہاتھ کھڑا کر کے عرض کی تھی جی میں جواب دیواں میرے کریم نے فرمایا جی علی تے عرض کی تھی حضور عورت علی چنگی گالے بے وہ غیر محرم مرد نو نہ ویکھے تے غیر محرم مرد انہوں نہ ویکھے نبی پاک مسکرا کے فرما دینے علی جواب تے تیرا ٹھیک ہے پر لفظاں چو فاطمہ دی خوشبو پہ ہوندی ہے کیونکہ جدی تربیت مصطفیٰ نے کی تھی ہوئے جدی تربیت مصطفیٰ کی تھی ہوئے انج دا جواب اوہی دے سکتی ہے جنہوں محمد عربی نے پالیا ہوئے او پردے دی وارثہ یاد رکھیو موڑی یاد رکھیو میری ملت دے نوجوانوں حضرت شیخ سادی فرماندے نے بازار وچوں او گوشت قصائی کولو نہ خریدیا کرو جڑا باہر لٹکدا ہوئے کیوں اس گوشت تے ہرس دیاں تے بھوک دیاں